کہ سرکار ابو طالب دی عظمت دی ایک سطر سناؤ تے او میں دو سطر جناب نو سنا کے تواڈے کولوں دعا لینی ہے. بندیاں دے علی دے بابے نعوذ باللہ کلمہ نہیں پڑھیا, ایک کوئی الزام ہے بندیاں دا, میں شبیر دے ممبر تے کھلو کے حسین دا ذاکر ہو کے علی دا نوکر ہو کے ایک ونڈ کردا جی. کیا بات ہے, کیا بات, او ونڈ تہاڈی سمجھ وچ آ گئی یقیناً, ہر بندہ میرے حق وچ دعا کرسی. لمبی نثر ہی نہیں, ڈائریکٹ دو تر سترہ سنانے ہیں تے تواڈے کولوں دعا لینے. اس ممبر تے کھلو کے علی دے بابے دے دشمن نو چیلنج کر کے, دل ہے ایک سطر پڑھیے جی. تو کلمے دا اس تے الزام چلایا ہے, تو کلمے دا اس تے کیا بات ہے الزام چلایا ہے. لو علی دے بابے دا نوکر اگلی سطر نہ سمجھے تے کون سمجھے, تو کلمے دا اس تے الزام چلایا ہے, تو کلمے دا اس تے الزام چلایا ہے. کلمے دے وارث نو جے چاک کھڈایا ہے. آہا کیا بات ہے بھائی, علی دے پیو دے نوکرن سلام ہے. کیا بات ہے جی, کیا بات ہے جی, بسم اللہ جی. اے دری تو کلمے دا اس تے الزام چلایا ہے, کلمے دے وارث نو جے چاہ کے زندگی ہوے جی, کلمے دے وارث نو پنجابی ات لٹھ لوے جے چاہ کے کھڈایا ہے. آ تو مادے علی دے بابے کلمہ نہیں پڑھیا, آ نجم سرازی سویڑے دا چھوٹا جیا نوکر, چھوٹا جیا مدہ خان اکبر دے بابے دا, کربلا چار دفعہ حسین دی دہلی تے سر رکھن دا نتیجہ, ایک سطر پڑھدا ایک ونڈ کردا, ونڈ بتول دے پتر میرے ذمہ لائی, او ونڈ تو ان سمجھا لئی تے میرا میسج پہنچ گیا. آو اس ممبر تے کھلو کے ہر حضرت عمران دے دشمن نو چیلنج کر کے پیادا, عمران جے حق تے نا وقت پاک نبی دا نکاح, عمران دے حق تے نا او پچھلے او پاک نبی دا نکاح, لے سامنے آ میرے, لے سامنے آ میرے, کیڑا بشر پڑھایا ہے. بسم اللہ کرا جی, بسم اللہ کرا. یا رسول اللہ علی ولی اللہ حیدری بڑی مہربانی, عمران جی حق تے نا وقت پاک دے نبی نر لے سامنے آ میرے, پھر آتھا چلو ہزار دفعہ دا, عمران جی حق تے نا وقت پاک نبی دے نگاہ, سطر ہور شرم ہی نہیں آتی بندیاں, بندے آخر دن علی دے بابے کلمہ نہیں پڑھیا. ایک سطر میں پڑھن لگا اور سطر میں نتیجہ دیون لگا, ایتھے مکدے میرا فضائل اور توضیح وچ میں جان ہی نہیں لگا, صرف ہاتھ سے مجھے حد سلام کر کے فضائل ختم پہ کردا, منبر تے کھلو کے حضرت عمران دے دشمن سردار صاحب تواڈے کو لے کے آخری ازادار تک ہر بزرگ آدمی کو مقصود بھرا دعا لینے واسطے سزا دے وے سب, ہر بندے نجم شرازی چیلنج کر کے حضرت عمران دے دشمن نو مخاطب کر کے پیادے, آ تینوں دساں جو علی دا بابا کون ہے, جیندا صدقہ کھانا ہے اونوں کافر آدا نو سنی, دنیا تیر سالت نو جے ٹورن سکھایا